میاں صاحب وی آ گئے نیں جی چھلیاں لین واسطے۔ ہاں جی میاں صاحب، کی حال اے؟ کتھے ہوندے جی اج کل؟ چلو تہانوں لے چلیے، بارڈر وکھا کے لیائیے، نالے تہانوں لنک نہراں وکھا کے لیائیے۔ اچھا۔ ویکھو گے کچھ کہ نہیں؟ گنڈا سنگھ بارڈر تہانوں وکھاواں گے، لنک نہراں وکھاواں گے۔ ایہہ تے تہانوں ویکھنے پئے۔ چھلی کھا لو۔ نہیں جی، مہربانی، شکریہ۔ ایہہ جی میاں صاحب نیں، میاں صاحب چھلی کھا رہے نیں تے اشرف خان صاحب بھن بھن کے چھلیاں دے رہے نیں۔ ویکھو ایہناں دا کی حال ہویا پیا، نمکین ہوئے پئے نیں۔ تے اسیں جناب ہن تہانوں وکھاواں گے، بارڈر دی سیر کراواں گے جناب، انڈین۔ آیا، آیا۔ انڈین۔ آیا وچ۔ بابا جی، ساڈی وی گل سن لو۔ ہاں جی، چلیے جناب۔ میرے نال جناب موجود نیں قاری صاحب۔ سینٹرو گڈی ویکھ لو جی اپنی، لیکن موٹر سائیکل تے جاواں گے، موٹر سائیکل تے زیادہ مزہ آوے گا۔ السلام علیکم۔ جیویں کہ تسیں جاندے او، ساڈے اکثر ولاگ پنجابی ماں بولی دے وچ ہوندے نیں، کیونکہ سانوں پنجابی دے وچ لوک بہت شوق نال سندے نیں۔ پنجابی ولاگ بہت کم ہوندے نیں۔ اسیں جناب جا رہے آں قصور گنڈا سنگھ روڈ دے اُتے، تے کس طرف نوں جا رہے آں جناب؟ ایہہ پیزا ہٹ اے، آن لائن پیزا ہٹ، بہت فیمس شاپس نیں اس روڈ دے اُتے، فیمس سکول، شاپنگ سینٹر، سب کچھ اس روڈ دے اُتے موجود اے۔ ایہہ علامہ اقبال سکول اے آ رائٹ ہینڈ تے۔ اگے جناب لیفٹ ہینڈ تے سکول آئے گا پاکستان ماڈل سکول، رائٹ ہینڈ تے فیر جناب دار ارقم سکول اے۔ جنے وی فیمس سکول نیں ضلع قصور دے، اوہ اس روڈ دے اُتے موجود نیں۔ ایہہ تسیں ویکھ رہے جے پاکستان model high school, famous school, بہت اچھا سکول، قصور دا اک وڈا ناں جناب۔ تسیں ویکھ رہے جے ایہہ سامنے جناب ساڈے بہت پیارے دوست محسن پینٹ ہاؤس۔ اس توں اگے جناب ایہہ تسیں ویکھ رہے جے بہت ہی فیمس چوک اے، نور محل چوک، جیہڑا نور محل سینما ہوندا سی جتھے۔ نور محل سینما تے ختم ہو گیا، لیکن ایتھے مارکیٹ بن گئی اے۔ سینما ختم ہو گیا، لیکن اوہناں دا ناں ختم نہیں ہویا۔ ایہہ ہن نور محل چوک سینما موڑ ہی سدیندا اے جناب۔ اسیں ہن جناب سینما موڑ توں جا رہے آں سٹیل باغ موڑ دی طرف۔ بہت پیاری location, bank, petrol pump, shopping centre, fruits دیاں ریڑھیاں۔ ایہہ اسیں پہنچ چکے آں DHQ hospital قصور۔ کنی پیاری لوکیشن تسیں ویکھ رہے جے، تسیں بورڈ وی پڑھ رہے جے۔ ایہہ جناب سٹیل باغ چوک اے۔ چوک دے وچ بہت ہی پیارا بورڈ لگا اے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا۔ تے ایہہ جناب اسیں ہن پہنچ گئے آں حضرت بابا شاہ کمال چشتی دے دربار دے بالکل سامنے۔ بہت خوبصورت منظر، بہت اونچائی تے دربار اے، تقریباً 100 سیڑھی چڑھ کے اُتے جانا پیندا اے۔ تے نال ہی بالکل آئیڈیل گارڈن اے، بہت پیاری لوکیشن اے، بہت وڈی کالونی بنی ہوئی اے، گارڈن بنیا ہویا اے۔ ایتھے آؤ گے، وزٹ کرو گے، تہانوں بہت مزہ آوے گا۔ اسیں ہن پہنچ چکے آں جی کمال چشتی موڑ تے۔ کمال چشتی موڑ توں اک روڈ نکلدا اے دیپال پور روڈ، تے اک روڈ نکلدا اے جناب گنڈا سنگھ روڈ، فیروزپور گنڈا سنگھ روڈ تے اسیں جاواں گے۔ ایہہ تسیں گہما گہمی ویکھ رہے جے، ایہہ بہت مشہور اڈا اے، بہت مشہور سٹاپ اے، بس اڈا اور ٹرکاں دا اڈا وی مشہور اے۔ جتھے وی کتے بلٹی جانی اے، ایتھوں گڈی جانی اے، ایتھوں ٹرک جانا اے۔ آئیڈیل گارڈن اے، ہور وی دو تن نال گارڈن بنے ہوئے نیں۔ بہت پیاری لوکیشن، پرائم لوکیشن تے جناب اسیں جا رہے آں، تسیں ویکھ رہے جے۔ قصور گنڈا سنگھ روڈ توں اسیں آ کے جناب ہن اسیں BRB نہر کراس کر رہے آں۔ کنا پیارا منظر اے۔ اگے تسیں ویکھو جناب، ایہہ اسیں، ہو ہو، کیا خوبصورت! ایہہ نہر دا پل اے جیہڑا، ایہہ پہلے جناب بالکل کچا پھٹیاں دا ہوندا سی۔ ایہہ دیکھو کتنا پرامن علاقہ اے، لوکاں نے راہواں تے چھلیاں خشک کرن واسطے سٹ چھڈیاں نیں۔ سورج غروب ہو رہیا اے جی، خوبصورت سین اے تہاڈے سامنے BRB نہر دا۔ فائنلی ناظرین، اسیں پہنچ چکے آں جناب BRB نہر تے۔ بہت خوبصورت مناظر جناب، ہلکے ہلکے بدل وی چھائے ہوئے نیں۔ ایہہ اوہ نہر اے جیہڑی پنجاب دی دفاعی نہر وی اے۔ ایدھر انڈیا دا علاقہ اے نال بالکل، ایہہ بارڈر تے اسیں موجود آں۔ تے سن 1965 دے وچ جیہڑی جنگ ہوئی سی، ایہہ سامنے پل اے جیہڑی، ایس پل تے جناب میجر عزیز بھٹی شہید، اوہناں ایس پل دے اُتے دفاع کیتا سی تے ایس پل نوں کراس نہیں کرن دتا سی۔ انڈیا والے کہندے سی جناب، اسیں قصور وچ جا کے ناشتہ کرنا اے۔ اودھروں لاہور والے بارڈر تے کہندے سی جی، لاہور اسیں جا کے ناشتہ کرنا اے۔ لیکن اوہناں دے برے ارادے، غلط عزائم سی جیہڑے، خاک چ ملا دتے پاکستانی فوج نے، الحمدللہ۔ بہت خوبصورت علاقہ ہے جی۔ ایدھر نال نال ایہہ تسی ویکھ رہے جے، ایدھر نال مڑھیاں سکھاں دیاں پرانیاں بنیاں ہے نیں، موجود نیں، اوہ وی تہانوں وکھاواں گے۔ ایہہ بہت بہت پرانے پرانے درخت نیں ایہہ جیہڑے طوفان دی نذر ہوئے پئے نیں۔ بی are be نہر دے کنارے تے موجود ہاں جناب۔ ایتھے موجود نیں علامہ منتظر حسین صاحب۔ ایہناں توں پچھنے آں جناب، تسی کیسا فیل کردے جے ایدھر آ کے، کی محسوس ہوندا تہانوں جی؟ ایسا وی اصل چ نا انسان نا فطرت دے قریب رہنا پسند کردا۔ ہاں جی۔ ایہہ جیہڑے کھلے علاقے نیں، ایہہ پانی ویکھو نا کڈا سوہنا وگدا ہویا نظر آ رہیا، کڈا خوبصورت منظر پیش کر رہیا، بالکل سکون ہے۔ کوئی ایتھے موٹر سائیکلاں دی آواز نہیں آ رہی، ایہہ جانوراں دے چہچہاون دی آواز آ رہی۔ ایہہ جیہڑیاں چیزاں نیں نا انسان دی زندگی نوں ودھاندیاں نیں۔ ہاں جی۔ انسان نوں نیچر دے قریب کر دیندیاں نیں۔ اس واسطے مینوں تے بڑا مزہ آندا، سکون ملدا ہے جی۔ علامہ صاحب ماشاءاللہ بہت اچھے شعر پڑھدے نیں، میاں محمد بخش دے شعر پڑھدے نیں۔ میاں صاحب دے شعر سانوں پنجابی شعر سنان گے علامہ صاحب۔ انشاءاللہ ضرور جی۔ جی جناب، ساڈی نذر کرو، اچھا کلام سناؤ ذرا، پنجابی کلام۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا۔ کیا بات ہے جی۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، او کسے میدان نہ ہردا۔ رحمت دا دریا الٰہی۔ جزاک اللہ جی۔ شعر رحمت دا دریا اک۔ ہائے ہائے۔ جی جی، ایہہ جی۔ کیا بات ہے۔ ہر دم وگدا۔ ایہہ نہر ایڈی کھلی کشادہ ہے، چوڑی ہے، دریا دا سین، دریا دا سین پیش کردی پئی ہے تے ایہہ دریا دے سین نوں سامنے رکھدے ہوئے جناب حافظ صاحب، علامہ صاحب سانوں شعر سناون۔ رحمت دا دریا الٰہی تے ہر دم وگدا تیرا، جے اک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا۔ عدل کرے تے تھر تھر کمبے، اوئے اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جاسن، او میں جیہے وی منہ کالے۔ سبحان اللہ جی، عدل کریں تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کریں تے بخشے جاون میں جیہے وی منہ کالے۔ واہ، واہ۔ جی، جزاک اللہ علامہ صاحب۔ بہت شکریہ۔ جناب، ساڈے نال موجود نیں قاری فیض محمد صاحب، ایہناں نال وی گفتگو کراں گے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ قاری صاحب، کی حال چال نیں جی؟ کیسا محسوس کر رہے جے، کیسا فیل کر رہے جے؟ اک سائیڈ تے انڈیا ہے، دوسری سائیڈ تے پاکستان ہے، اک سائیڈ تے گردوارے نیں، دوسری سائیڈ تے جناب حضرت بابا بلھے شاہ سرکار، حضرت جناب شاہ کمال چشتی دا مزار شریف۔ کیسا فیل کردے جے ایتھے آ کے؟ ایدھر تسی انڈیا نوں ویکھدے جے، اودھر پاکستان نوں ویکھدے جے۔ بابا جی، ساڈیاں عقیدتاں ایدھر وی نیں تے اودھر وی نیں۔ کیا بات ہے۔ اگر ایدھر بلھے شاہ صاحب نیں، شاہ کمال چشتی ہے نا، ہاں جی۔ تے اودھر خواجہ معین الدین چشتی اجمیری ہے۔ کیا بات ہے۔ بابا نظام الدین اولیاء ہے، مجدد الف ثانی ہے۔ ماشاءاللہ جی۔ ہور سنائیے تے ساڈے امام اہل سنت مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلوی، کیا بات، رحمت اللہ علیہ، اوہ وی اودھر نیں۔ ساڈیاں عقیدتاں دوواں پاسے ای اے۔ اسیں ایہہ چیزاں نوں ہی ویکھ کے جناب اودھر وی عقیدت رکھنے آں تے ایدھر وی عقیدت رکھنے آں۔ اودھر وی ٹھنڈیاں۔ بس، ماشاءاللہ جی۔ کریے نا تے سانوں اودھروں وی ٹھنڈی ہوا آندی۔ کیا بات ہے جی۔ ایدھر تاں اسیں رہندے ہی ٹھنڈ وچ۔ اسیں جناب، ساڈے جیہڑے انڈیا والے مسلمان بھائی نیں، انڈیا والے سکھ نیں، ساریاں واسطے اسیں امن دا پیغام دینے آں۔ تسیں سن رہے جے، لائیو سن رہے جے۔ بالکل۔ ساڈے مسجد دے خطیب نیں، ماشاءاللہ، ساڈی مسجد دے خطیب نیں جیہڑے، ساڈی بیس ہوندی اے، ساڈے بچے پڑھدے نیں، ساڈی مسجد دے وچوں امن دے پیغام آ رہے نیں۔ تسیں لوک کیویں کہندے جی اسیں تہاڈے دشمن آں؟ تسیں امن دا پیغام دیو، اسیں وی امن دا پیغام دینے آں۔ اسیں ولیاں نوں منن والے آں، تسیں وی ولیاں۔ دھرتی تے بڑی جناب ایہہ پاک اے۔ جی جناب، فیر ساڈے پنجاب دی سوہنی دھرتی جیہدے تے بابا گرو نانک رہندا اے۔ ہاں جی، بالکل۔ تہاڈے واسطے پاک اے، پوتر اے، ساڈے واسطے انڈیا وی پاک اے۔ مطلب ساڈے علمائے کرام رہندے نیں، سانوں اوہناں نال بڑی عقیدت اے۔ تے پیار محبت نال رہو جی۔ کوئی ہور پیغام دینا چاہندے جی؟ کیسا فیل ہو رہیا جناب؟ موسم بہت جی، موسم بہت اچھا اے، نہر دے قریب کھڑے آں تے ہریالی نظر آ رہی اے۔ اللہ پاک جل شانہ دے جیہڑے ایہہ نظارے نیں قدرت دے، اوہناں نوں ویکھ کے وی جی خوش پیا۔ جناب، ساڈا ولاگ ویکھن دا بہت شکریہ۔ اگر پسند آیا تے لائک تے کمنٹ کر دینا جی۔ ٹھیک تاں ہیگے جے؟ ایہہ ریاض ہو رہیا جی، ریاض۔